میں دعوت دے رہا محترم جناب حضرت مولانا حافظ عثمان ساجد صاحب خطیب اعظم پتو کی میکتیان اور اپنے خیالات کا اظہار فرمان. کفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذَا بُشِّرَ أَحَدٌ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. میرے تو قبل جماعت دے جید علماء کرام کو کٹا دے یار، تھوڑی اور کٹا دے، انہی آواز ٹھیک کر. با مقصد بیانات فرما چکے نے اور میرے تو بعد انشاءاللہ شیر پنجاب، شیر پاکستان، خطیب پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ دا بڑا ہی جاندار شاندار خطاب ہونے والا ہے. تو اڈا ارادہ سنندا ہے لگدا تے انج جویں دم دم کرنا ہے. اگر ناراض نہ ہو تو تھوڑا تھوڑا نیڑے تشریف لے آؤ. کیویں ڈر ڈر کے بیٹھے جو، کوئی معاملہ تو نہیں ایتھے کوئی جھگڑا یا کوئی مسئلہ تو نہیں. اگر نہیں ہے تو قریب آؤ، کوئی 10 منٹ گفتگو کریے. اللہ تھوڑی محبت نو قبول فرمائے. حکم بھی یہ شریعت دا نیڑے پینا چاہیے. ساڑھا کڑا سیاسی جلسہ بھی اسی ووٹ وکھانے نے بھی آؤ ساڑھا پنڈال پریا پیا. اللہ حضر جلال ولی کرام نے، میں بڑے اختصار دے نال تقریباً کو 2 گھنٹے جڑا بیان ہے نا انہوں میں کو 30-35 منٹاں دے اندر بیان کرنا ہے. 2 گھنٹے سن کے کئی ڈر گئے سن. بڑا ہی اختصار دے نال چند آیات اور چند حدیث بیان کرنیاں نے، پھر اس تو بعد انشاءاللہ کے پروگرام چلے گا. تسی سنن لئی تیار ہو کہ نہیں؟ چلو. نبی علیہ السلام دی آمد تو پہلے اللہ دی زمین تے ظلم و ستم عام ہو چکے آسی. قرآن پاک نے کیا ہے نا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. آپ دی آمد تو پہلے ہر پاسے گمرائی، رسوائی، ضلالتاں، ظلم و ستم، شراب عام ہے، جوا عام ہے، ڈاکہ عام ہے، غریباں دے حق مارے جا رہے نے، یتیماں دا مال کھادے جا رہے ہیں. اور اس معاشرے دے اندر نبی پاک دی آمد تو پہلے عورت دا کوئی مقام نہیں، کوئی حیثیت نہیں. بھیناں دے حق مار رہے نے، بیٹیاں زندہ درگور کر رہے نے، ماواں نو ذلیل کر رہے نے. اس اوجڑی ہوئی زمین نو اللہ ذوالجلال نے آباد کرن لئی اپنے آخری پیغمبر حضرت محمد رسول اللہ نو مکہ پاک اندر پیدا فرما چھڑیا. میرے پیغمبر آئے، آ کے اس معاشرے دی تربیت کی تھی. نبی علیہ السلام نے آگ کے اس گئے گزرے ماحول نو
تبدیل فرمایا ہے، ظلم و ستم تو لوگاں نو روک کر کے خیر خائی والے ٹورے ہے، در در تے سجدے کرن والے، ہر قوم ہر قبیلہ ہر بازار ہر چوک اندر بتاں نو پوجن والے ایک رب رحمان دی عبادت کرن والے بن گئے۔ اور جڑے لوگ بیٹیاں نو زندہ درگور کر دے سن، جدوں میرے مصطفیٰ نے اونا دی تربیت کیتی، آمنہ دے لال نے اونا نو رب دا قرآن سنایا، اپنی نبوت والی مٹھی اور پاکیزہ زبان وچوں بیٹی دی عظمت نو بیان کیتا۔ او جڑے لوگ بیٹیاں نو زندہ درگور کرن والے سن، اپنیاں بیٹیاں نو قتل کرن والے سن، پھر وہ وقت آیا کہ وہ بیٹیاں نو سینے لگان والے بن گئے۔ اور مینو حافظ منور صاحب اور انہاں دے دوستاں نے جڑا عنوان ذمہ لگایا ہے وہ ہے بیٹی دی عظمت، بیٹی دا مقام۔ آج اس معاشرے اندر اس عنوان دی بڑی ضرورت ہے۔ آج چند دن پہلے پھر ایک خبیث نے اپنیاں 3 بیٹیاں کسے ہسپتال وچ قتل کیتیاں نے کہ بیٹیاں کیوں پیدا ہو رہیاں نے۔ کوئی اپنی بیوی نو طلاق اس لئی دے رہا ہے کہ بیٹیاں جمی جا رہی ہے، کئی گھر اجڑے نے، کئی بیٹیاں کئی بہنا بیٹیاں پیدا ہون دی وجہ تو او اپنے پیکیاں دے بویاں تے بیٹھیاں نے۔ اور اس دین والے معاشرے دے اندر بھی جو مقام جو عزت بیٹے دی سمجھی جاندی ہے وہ بیٹیاں دا مقام نہیں سمجھیا جاندا۔ توجہ میرے والے کرے آجے، گل میں تانوں سمجھا کے شروع کرنی ہے۔ آج بھی ادھر میرے والے ویکھو، آواز نہ کوئی سیٹ نہیں ہو رہی تیرے کولوں، انہوں جن میں ساؤنڈ چلتا ہے نا انہوں انج چلا، آواز ایک بہترین جی صاف جی چلا دے، وچ برائے نام جی کو ملا، آواز بلند کر، میرا زور نہ لوا، ان دی آواز کتھے لے جانی ہو، کیڑا کو کدرے اور دے ویک جانی ہو، ان دی آواز کھولے نہ بندیاں نو سمجھ آئے، جنہیں کو کھول دیو تے کھولنا، جنہیں کو کھول دیو نو میں دا کاریگر میں اتھے آ جانا تے تو اتھے آ جا تے میں دسنا بھی کمیں چل دا اسی مولوی تے سارے انہاں دے فنکار بار چلو جی میں تیرا دل لے یہ جڑا ساؤنڈ ہے نا ان دے وچے جے فن نے ایک بٹن دبا دے مولوی دا گلا ہی خراب ہو جانا یہ دے طریقے کار نے بار کیا میں بیان کرنا ہے اینا بندیاں نال میری پہلی ملاقات دے اللہ اس ملاقات نو اپنی محبت دا ذریعہ بنا دے اچھی آمین کہہ دے یا اللہ تیرے بندے ٹھلے ٹھلے بول دینے عرشاں والے ہیں انہوں عمرہ کروا دے اپنے آقے تے بولو اپنے آقے جو بولو اپنے آقے چاہیں اللہ تنہوں حج کروا دے اللہ تنہوں مکے لے جائے توجہ کرے جے میرے بلے نبی پاک دی آمد تو پہلے اور آج بھی لوگ بیٹیاں دے عقیقے نہیں کر دے لوگ بیٹیاں دی خوشی نہیں کر دے لوگ بیٹیاں دی مبارک باد نہیں دین دے نہیں لین دے بیٹیاں پیدا ہون تے مٹھیائیاں نہیں ونڈیاں جاندیاں جو کچھ بیٹے دی خوشی کرنے آؤ کدے بیٹیاں دی خوشی بڑے بڑے مذہبی لوگ تے دین دے ٹھیکیدار بھی نہیں کر دے بڑے بڑے حاجی اور نوازی بھی نہیں کر دے پھر ضرورت ہے اس معاشرے نو قرآن و حدیث دی روشنی دے اندر بیٹی دا مقام سمجھایا جائے سنایا جائے اور اے جڑا بیٹیاں پیدا ہون تے ناکموں وٹنے ہیں نا مبارک باد نہیں دین دے حقیقے نہیں کر دے اور بالخصوص جدوں کو 3-4 بیٹیاں ہو جان اللہ فرمانے نے ادھر سر چک کے گل سنے جے اللہ فرمانے نے اہل حدیثہ اہل سنت ایک کام تیرا نہیں کہ بیٹیاں پیدا ہون تے تیرا رنگ اڑ جائے تے تو پریشان ہو جائے ایک کام تے مکے دے کافراں تے مشرکاں دا سی
مسلمان دا یہ کام نہیں، یہ کافر دا کام ہے۔ اور قرآن پاک نے 2 مقام تے فرمایا، میں ایک مقام پڑھنا، فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ فرمایا مکے والے چوں جدو کسے نو اللہ بیٹی عطا کردا، اللہ بیٹی دی نعمت عطا کر دے، او بیٹی دی نعمت تے راضی ہون دی بجائے، بیٹی دی نعمت تے خوش ہون دی بجائے، ذل وجہہ انہاں دے چہریاں دے رنگ اڈ جاندے۔ جدوں بیٹیاں پیدا ہوندیاں اللہ خوشخبریاں دیندے نے، اے خوشخبری تے راضی ہون دے بجائے انہاں دے رنگ اڈ جاندے نے، انہاں دے چہریاں تے ذلت چھا جاندی ہے، انہاں دے چہریاں تو رونقاں مک جاندیاں نے، انہاں دے چہریاں تو خوشیاں مک جاندیاں نے۔ نہ سورے راضی، نہ پیکے راضی، نہ بہنا راضی، نہ بھرا راضی، نہ خامند راضی، نہ گھر دا کدو جاتی جا نانکے داد کے راضی۔ اللہ فرماندے نے لوگوں اے مومنہ دا کم نہیں جے، اے اہل حدیثہ اے تیرا کم نہیں ہے، اے اہل سنت تیرا کم نہیں ہے۔ بیٹے اللہ پاک والو خوشخبریاں نے، رب بیٹیاں دیوے تے خوشیاں کریا کر، رب بیٹیاں دیوے تے مبارک باد لیا بھی کر، مبارک باد دیا بھی کر، رب بیٹیاں دیوے تے بیٹیاں دے عقیقے بھی کریا کر، رب بیٹیاں دیوے تے اللہ دا شکر بھی ادا کریا کر، کیونکہ بیٹیاں اذا بشرا بیٹی دا مقام ہے۔ فرمایا اللہ والوں بیٹیاں پیدا ہون تے خوش خبری آن دیجے، بیٹی دا مقام دے، بیٹی دی عظمت دے تے بیٹی دا مقام۔ اور یہی وجہ ہے اس آیت دی تفسیر دے اندر علامہ ابن قیم رحمت اللہ علیہ فرماندے نے سر چک کے نا تے کان کھول کے دل دماغ دیاں کھڑکیاں کھول لو، ادھر میری آنکھاں وچ اکھاں پاؤ تے تکو میرے والے، میں تواڈے سونے چہرے دا دیدار کراں، تسی میں گنہگار والے ویکھو، اکھ پا کے نا ایدہ کو پونا گھنٹہ جڑا کو قرآن و حدیث دیاں گلاں سنیاں جے، میں 5-7 قرآن دیاں آیتاں پڑھنیاں نے، 5-7 حدیثاں پڑھنیاں نے تے گل مکانی ہے۔ اور کردیاں جانا علامہ ابن قیم فرماندے نے جیڑا بندہ بیٹے دی خوشی کردہ ہے تے بیٹی دی خوشی نہیں کردہ، اب اندے ہو نا بھابیاں جرواز اللہ بیٹا دیتا ہے تے علماء کرام بلا لے، رب نے بیٹا دیتا ہے تے جلسہ رکھ دیتا ہے، رب نے بیٹا دیتا ہے انہیں عقیقہ کیتا ہے، رب نے بیٹا دیتا ہے فجر دیاں نمازاں تے مٹھیائیاں تقسیم ہو رہی نے، کی ہویا ہے فلاں مہر صاحب نو اللہ پاک نے بیٹا دیتا ہے، فلاں چودھری صاحب نو اللہ پاک نے بیٹا دیتا ہے، فلاں عالم دین نو، فلاں حافظ قاری افسر نو، فلاں بندیاں نو اللہ پاک نے بیٹا دیتا ہے۔ اور بیٹے دی خوشی اندر تے کدے مسجداں دے اندر بیٹیاں دی مٹھیائی نہیں آئی اللہ ماشاءاللہ، کدے بیٹیاں دی خوشی اندر پروگرام نہیں ہوئے، کدے بیٹیاں دیاں مٹھیائیاں نہیں آئیاں، مٹھیائیاں نہیں گئیاں، مبارکہ نہیں آئیاں، مبارکہ نہیں گئیاں، تے علامہ ابن قیم دا فتوہ سنا رہے ہیں، فرمان نے جڑا بندہ بیٹیاں دی خوشی کردہ ہے تے رب بیٹی دیوے تے خوشی نہیں کردہ، رب بیٹی دیوے تے مبارک باد لیندہ تے دیندہ نہیں ہے۔ علامہ ابن قیم فرمان نے انہوں بیٹے دی خوشی کرندہ بھی کوئی حق نہیں، کیوں کہ جڑے رب نے انہوں بیٹا دیتا ہے بیٹی تے اسے رب دیتی ہے، ان دی ایک نعمت راضی ہونا ہے، ان دی ایک نعمت خوش ہونا ہے، ان دی دوجی نعمت راضی کیوں نہیں ہونا ہے، ان دی دوجی نعمت خوش کیوں نہیں ہونا ہے، ان دی ایک رحمت تے مبارک باد لیندہ تے دینا ہے، ان دی دوجی نعمت رحمت تے مبارک باد کیوں نہیں لینا تے دینا ہے۔ اے سونے آجے بیٹیاں دیاں خوشیاں کرنا ہے،
اسٹیشن ٹولن والے آؤ ضلع قصور تے دوستو تے بزرگو اللہ بیٹے دے وے بیٹے اللہ پاک دی نعمت دے بیٹے اللہ پاک دی رحمت دے آجڑی گل ہے نا بیٹے اللہ دی رحمت نے تے بیٹے اللہ دی نعمت نے تے بیٹیاں رحمت نے اور نانا سونے ہیں گل ٹھیک نہیں بیٹے اللہ دی رحمت بھی نے تے بیٹے اللہ دی نعمت بھی نے بیٹیاں اللہ دی نعمت بھی نے تے بیٹیاں اللہ دی رحمت بھی نے دوئیں اللہ دیاں نعمتاں نے دوئیں اللہ دیاں رحمتاں نے نہ قرآن نے وانڈ کی دیئے نہ آمنہ دلال نے وانڈ کی دیئے تمہیں وانڈ نہ کریا کر علامہ ابن قیم فرماندے نے ایک نعمت تے راضی ہونا ہے دوجی نعمت تے کیوں نہیں راضی ہونا ہے اے سونیاں بیٹیاں پیدا ہون تے راضی ہویا کر آویخ ایک امام گزرے لیں جنہاں دا نام ہے امام یعقوب رحمت اللہ علیہ اللہ پاک نے نانو 7 بیٹیاں عطا فرمائیاں نے 7 بیٹیاں عطا فرمائیاں نے تے جدوں بھی اللہ پاک انہاں نو بیٹی عطا کردا ہے انہاں دے گھرے انہاں دے ہم مسر ہم پلہ انہاں دے برابر دے عالم امام احمد بن حنبل رحمت اللہ علیہ جو حدیث دے بہت بڑے امام نے جو حدیث دے بہت بڑے محدث نے بہت بڑے عالم نے امام یعقوب دے گھر آندے نے امام یعقوب دی کنیت دے ابو یوسف انہاں دے کری آندے نے تے آکے پتہ کی کہندے نے آندے اسبر ابا یوسف الانبیاء کانو اباؤ بناتے لیں ٹھولن والے ہو ترجمے تے غور کرے آجے گل تے غور کرے آجے امام احمد بن حنبل فرمان لیں وہی امام یعقوب اللہ پاک تینوں بیٹیاں عطا کیتی جا رہے ہیں ہن پریشان نہ ہوئی غم زدہ نہ ہوئی تے اللہ دے رضا تے راضی رمی کیوں اللہ پاک نے زیادہ نبیاں نو بیٹیاں دا باپ نہیں بنایا جے بیٹیاں دا اللہ پاک نے باپ بنایا ہے زیادہ نبیاں نو رب نے بیٹیاں عطا کیتیاں نے جے بیٹیاں اللہ دی نعمت نہ ہوندیاں جے بیٹیاں رب دا انعام نہ ہوندیاں جے بیٹیاں اللہ دی رضا نہ ہوندیاں جے بیٹیاں چنگی شے نہ ہوندیاں اللہ پاک کدے نبیاں نو بیٹیاں دا باپ نہ بنانا اللہ پاک نے نبیاں نو زیادہ بیٹیاں دا باپ نہیں بنایا بلکہ بیٹیاں دا باپ بنایا کسے نبی نو رب نے 5 بیٹیاں دا باپ بنایا کسے نبی نو رب نے 7 بیٹیاں دا باپ بنایا کسے نبی نو رب نے 9 بیٹیاں دا باپ بنایا تے میرے اور تواڈے پیرو مرشد نو اللہ پاک نے 4 بیٹیاں دا باپ بنایا اور تائیں اللہ والا تڑپ کے کہندا اللہ پتران دی فوج دیتی حضرت یعقوب نو نریائی تیاں دیتیاں لوت محبوب نو تیاں تے پتر دیتے حضرت ایوب نو کیاں نو دیتا کچھ نہیں اے نبی شعیب تے پت کوئی نہ اے تیاں والے ہو تو آڑے نال گل لے میں کسے پیر دی گل نہیں جے کرن لگا میں کسے امام دی گل نہیں جے کرن لگا میں کسے خطیب تے مفتی تے محدث دی گل نہیں جے کرن لگا اور میاں میں کسے ولی دی گل نہیں جے کرن لگا بلکہ رب دے پیغمبر دی گل لے عقیدہ نوٹ کر رب دے پیغمبر دی گل لے اے نبی شعیب تے پوت کوئی نہ پیاں بکریاں بیٹیاں 4 دیاں بلا نہیں شعیب دا دل کر دا او چکھے لذتاں اس
بہار دیاں پر مشرکاں کل دے انیاں نے اے شالا سمجھیاں نہیں پرور دیگار دیاں بیٹیاں دا رب نے پتا جے کنا مقام بنایا ہے قرآن دے 3 مقام ہے پہلا مقام جڑا میں پڑھ چکے ہیں اذا بشیرہ بیٹی پیدا ہوتی اللہ واللہ خوشخبری ہے اے بیٹی دا مقام ہے تے دوجا مقام ہے قرآن فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات جنہاں نو سمجھ آ رہی ہے ایک باری اچھی سبحان اللہ پڑھو قصورے تے خطیبہ نال پرہا پیا تے سجیا پیا ضلع قصور دے پورے پنجاب وچ مشہور ہے کہ ضلع قصور دی جماعت زندہ دل جماعت تے ذوق والی جماعت تے علماء نو سن جان دے نے اور اللہ نے بڑے بڑے ہیرے اس ضلع وچ پیدا کیتے نے جن نے علماء خطباء حضرت استاد محترم مولانا محمد شریف الہٰبادی رحمت اللہ علیہ سمیت وفات پا گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنائے جن علماء زندہ نے اللہ ہر خطیب ہر عالم نو ایمان صحت والی لمبی زندگی عطا فرمائے بیدار ہو کے ہوشیار ہو کے قرآن و سنت دی محبت لے کے اے توجہ نال کو نال سر سر مارو کو سبحان اللہ الحمدللہ پڑھو میں تاکہ 2-4 ایتا پڑھا 2-4 حدیثہ پڑھا فرمایا اللہ پاک نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات قرآن پاک دی عبد غور کری فرمایا لوگوں مال تے بیٹے دنیا دی زینت نے باقیات الصالحات باقی رہن والے صالحات نے صالحات دا ایک ترجمہ ہے نیک اعمال آؤ ایک ترجمہ امام عبید بن عمیر نے کیتا ہے امام عبید بن عمیر علماء کرام دی جماعت خطبہ اعظام دی جماعت اور میرے اہل حدیث بھائیو بزرگوں توجہ کرے آج امام عبید بن عمیر کون نے بہت بڑے محدث گزرے لے بہت بڑے تابعی گزرے لے امام عبید بن عمیر نے جنہ حدیث امی جی عائشہ صدیقہ کولو پڑھیے جنہ حدیث اماں جی ام سلمہ کولو پڑھیے جنہ حدیث حضرت شیر خدا کولو پڑھیے جنہ حدیث رب دا قرآن تے ترجمہ تے تفسیر حضرت ابو موسیٰ اشعری دے کولو پڑھیے جنہ حدیث حضرت عبداللہ بن عمر دے کولو پڑھیے اور حضرت عبداللہ بن عمر اے جدو درس دیا کر دے حضرت عبداللہ بن عمر مجلس وچ موجود لیں ماشاءاللہ خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا حافظ محمد یوسف پسروی صاحب تشریف لائے نے نعرہ تکبیر بولو بولو نعرہ تکبیر عظمت مصطفیٰ بول دے کیوں نہیں جے پسروی صاحب نے سننا نہیں چاہتے ایک باری اچھی بولو نا نعرہ تکبیر علماء اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف پسروی صاحب لو جی توجہ کرنا میرے والے اللہ پاک میرے علماء دی اور انہ دے رفقا دی قدم قدم تے حفاظت فرمائے در رات سفر اور حالات و واقعات ملک دے جو ہے نے اللہ میرے ہر خطیب ہر مبلغ ہر عالم دی حفاظت فرمائے اور کر دیں جانا امام عبید بن عمیر او تابعین او محدث نے جنہ دا درس سن کے نہ دے استاد حضرت عبداللہ بن عمر رویا کرتے سن اتنے بڑے عالم اتنے بڑے محدث اور اس آیت دی تفسیر اندر فرمان لیں لوگوں باقیات الصالحات مراد جتھے نیک عمل نے
تے کمانا ہے اے صالحات تو مراد نیک بیٹیاں نے نیک بیٹیاں نے نیک بیٹیاں نے جتے تیرا مال کم نہیں آنا او تے قیامت نو بیٹیاں تیرے کم آن گیاں اے جتے تیرے بیٹیاں نے قیامت نو کم نہیں آنا او تے بیٹیاں تیرے کم آن گیاں تے بیٹی دی عظمت تے قرآن دی تیسری دلیل ہے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ پاک فرمان لے اے دنیا جہان دے لوگو اے زمین و اسمان دا مالک میں اب زمین دا مالک میں اب اسمان دا مالک میں اب تے میں انج دا مالک یخلق ما یشاء جو میں چاہوں پیدا ہوندہ ہے جو پیدا ہوندہ ہے میریاں مرضیاں دے نال میرے حکم دے نال یخلق ما یشاء جو رب چاہے وہ پیدا ہوندہ ہے فرمایا اللہ پاک نے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما فرمایا میں چاہاں تے بیٹیاں پیدا کرا میں چاہاں تے بیٹے پیدا کرا میں چاہاں بیٹیاں عطا کرا چاہاں تے بیٹے عطا کرا چاہاں تے تیاں پتر اڑا کے دے دیاں چاہاں تے عقیم بنا دیاں یعنی کچھ نہ دیاں نہ تی دیاں نہ پتر دیاں یہ اللہ پاک دیاں مردیاں اور تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے دا ہنجوان دے پامیں لکھ موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے محدثین فرما دینے اس مقام تے یہب لمن یشاء اناسا کہہ کے اللہ پاک نے پہلے بیٹیاں دا ذکر کر کے بیٹیاں دے مقام نو بیان کیتا ہے بیٹیاں دی عظمت نو بیان کیتا ہے اور بیٹیاں کون نے بیٹیاں دا مقام کیے سن لو دیان نال جگاں دے پیر تے رب دے حبیب دا فرمان حضرت عقبہ بن عامر روایت دے راوی آمنہ دے لال فرمان لے لا تکرہ البنات حدیث دے الفاظ دا ترجمہ لا تکرہ البنات اے بیٹیاں والے ہو بیٹیاں تو نک نہ وٹیا کرو لا تکرہ البنات بیٹیاں والے ہو بیٹیاں دی وجہ تو متھے وٹ نہ پایا کرو بیٹیاں پیدا ہون تے توڑے رنگ نہ اٹھ جان بیٹیاں تو نفرت نہ کریا کرو بیٹیاں دے بارے دل وچ بغض تے نفرت نہ رکھیا کرو اے بیٹیاں تو کریت نہ کریا کرو کیوں آقا نے دلیل دیتی ہے آقا فرمانے نے فَإِنَّهُنَّ الْمُونِسَاتُ الْغَالِيَاتِ اے ڈھولن والے ہو میرے پیغمبر فرمانے نے بیٹیاں تو نفرت اس لئی نہیں کرنی اے بیٹیاں ماں پیار کرن والیاں اے بیٹیاں باپ نال محبت کرن والیاں اے بیٹیاں ماں نال محبت کرن والیاں اور انج دی محبت کرن والیاں اللہ ذوالجلال دی قسم ہے یہ نہ پیار تیرے نال بیٹے نہیں کر دے اے جن پیار تیرے نال بیٹیاں کر دیاں لے اللہ پاک نے اے نہ تیرا پیار بیٹیاں دے دل وچ نہیں رکھے ہے اے جنہ پیار اللہ نے بیٹیاں دے دل وچ رکھے ہے جنہ کل بیٹیاں لے جنہ کل بیٹے لے اونا تجربہ کیتا ہونا ہے نہیں تے کر کے کھلیا دے اور جمیں بیٹیاں تیرے آنکھیں لگ دیاں لے سونے آئیں جو بیٹے تیرے آنکھیں نہیں لگ دے جمیں بیٹیاں باپ دے حکم تے ماں دے حکم تے قربانیاں دے
جاندیاں نے انج بیٹے قربانیاں نہیں دیندے بیٹیاں دے دل وچ رب نے انج کر کے پیار رکھیا اے جڑی پچھلے دن ایک ویڈیو وائرل ہوئی نا ایک بندہ اپنی بیٹی تے بیٹے نال یسو پنجو پیا کھیڑدا ہے یسو پنجو پیا کھیڑدا ہے 3-3 4-4 سال دے بچے لے تے جدوں باپ دیاں بیٹے دیاں واریاں یا باپ نے کہ ہاتھ کیتے لے تے بیٹے نے پوری اپنی واری لئی یعنی باپ نو چنڈا ماریاں نے ہاتھ تے جدوں بیٹی دیاں واریاں آئیاں اے ڈھولن والے ہو جدوں دھی دیاں واریاں آئیاں جدوں بیٹی دیاں واریاں آئیاں بیٹی اگے بھی باپ نے انج کر کے ہاتھ کیتے لے اس بیٹی نے باپ دے ہتھاں تے چنڈا مارن دی بجائے باپ دے ہاتھ پکڑ کے تے چومنا شروع کر دیتا ہے کدے باپ دے ہاتھ چوم دیے کدے باپ دا متھا چوم دیے کدے باپ دے رخسار چوم دیے پھر سچ فرمانا جگاں دے پیر نے فَإِنَّهُنَّ الْمُونِسَاتُ الْغَالِيَاتُ اینا تیرے نال بیٹے پیار نہیں کر دے جنہ تیرے نال بیٹیاں پیار کر دیا اور جدو پتر کنڈ کر جانے او تو ماں پیانو سمال دیا نے تے بیٹیاں سمال دیا نے اور سن لو تے آنا لگلی حدیث جگاں دے پیر فرما ابن ماجہ نرونج کئی کتب حدیث اندر حدیث موجود ہے ابن ماجہ دے الفاظ جگاں دے پیر تے رب دے حبیب فرمان لے من کان لو سلاس بنات اللہ پاک جنہوں 3 بیٹیاں دے وے صحابیاں نے وسنتان آپ نے فرمایا نام صحابیاں نے چاہے 2 آپ نے فرمایا ہاں میرا صحابی چاہے 2 ہون صحابیاں نے وہ واحدہ آقا جے ایک ہوئے فرمایا پھر بھی ہوئی مقام 2 پھر بھی ہوئی مقام 3 پھر بھی ہوئی مقام کیے آقا فرمان لے اللہ جنہوں 3 بیٹیاں دے وے وہ کی کرے فصبر علیہن بڑا ایسا گل سن والی جے جگاں دے پیر دا فرمان بڑا مٹھا بڑا پیارا فصبر علیہن آقا فرمان نے پہلا کم ہے کہ بیٹیاں پیدا ہون تے صبر کرے اور صبر دا معنی کی 2 الفاظ اندر صبر دا معنی صبر دا معنی ہے اللہ دے حکم نو دل دی خوشی نال تسلیم کر لینا صبر دا معنی اللہ دے کسے حکم نو کسے فیصلہ جڑا رب والو ہو گیا رب فیصلہ ہی کر دیتا ہے کہ تینوں رب بیٹیاں دینی ہے اے رب دے نا اے رب دا فیصلہ ہے نا اللہ دے فیصلے نو دل دی خوشی نال تسلیم کر لینا فصبر علیہن بیٹیاں پیدا ہون تے پہلا کم صبر کرنا وَأَطَعَمَهُنَّ پھر انہاں بیٹیاں نو کھلانا ہے وَسَقَاهُنَّ وَقَسَاهُنَّ پھر انہاں بیٹیاں نو پلانا ہے انہاں بیٹیاں نو پہنانا ہے علماء موجود نے میاں انی تقید نال اللہ پاک نے بیٹیاں دے متعلق کوئی حکم نہیں فرمایا بیٹیاں دے متعلق کوئی میرے پیغمبر نے انج کر کے نہیں فرمایا جویں بیٹی دی عظمت نو بیان کیتا ہے جویں بیٹی دے مقام نو بیان کیتا ہے فرمایا فصبر علیہن اطعمہن وسقاہن وکساہن اے 3 کام تو کر تے اللہ تینوں پہلا مقام دین گے کن لو غور نال سنیں گا تیرے سینے ٹھنڈ پہ جائے گی کن لو حجاب یوم القیامہ وفی روایت کن لو سترا من النار میرے پیغمبر فرمان دلے جگاں دے پیر تے رب دے حبیب فرمان دلے اللہ انہوں بیٹیاں دی محبت دی وجہ تو اللہ انہوں بیٹیاں دے پیار دی وجہ تو بیٹیاں نو کھلان پہلان دی وجہ تو اللہ انہوں پہلا اعلام دین گے ادھر میدان عشر سج گیا ادھر اللہ پاک جلال اندر آ گئے لے قیامت دا دن قائم ہو گیا ہے لوگاں نو جزا سزا ملن لگ پئیے تے اللہ پاک بیٹی
بیٹیاں دی محبت دی وجہ تو اندے اور قیامت دے درمیان دے اندر پردہ بنا دین گے اللہ اندے اور قیامت دے درمیان دے اندر پردہ کر دین گے یعنی کی معنی ہے بیٹیاں دی محبت دی وجہ تو اگلے الفاظ دا ترجمہ سنو تے گل مکائیے بیٹیاں دی محبت دی وجہ تو بیٹیاں دی الفت دی وجہ تو بیٹیاں نو سینے لگام دی وجہ تو اللہ نو قیامت دے ہر عذاب تو بچا لین گے اور میرے پیغمبر فرماندے نے اللہ بیٹیاں دی محبت دی وجہ تو اللہ بیٹیاں دے پیار دی وجہ تو انو جہنم تو بھی بچا لین اندے اور جہنم دے درمیان دے اندر اللہ پاک بیٹیاں دی وجہ تو پردہ کر دین گے قیامت دے عذاب تو بیٹیاں دی محبت تینوں بچائے گی جہنم دے عذاب تو بیٹیاں دی محبت تینوں بچائے گی بیٹی نہ محبت کریں گا واجبت لہ الجنہ مسلم دے الفاظ نے اللہ تیرے تے جنت واجب کر دے گا مسلم دی دوجی روایت ہے اللہ تینوں آمنہ دے لال دا گوان نصیب فرما دے گا مسلم دی تیجی روایت ہے اللہ تیرے تے رحم کر دے گا جہنم اللہ تیرے تے حرام کر کے جنت عرشہ والا رحمان تیرے تے واجب کر دے گا آخر دعوانا